بسم الله الرحمن الرحيم. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أرسله الله بالحق بشيرا ونذيرا بين يدي الساعة وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي.
رب زدني علما رب زدني علما رب زدني علما. قال الله تعالى وتبارك في القرآن المجيد والفرقان الحميد. بسم الله الرحمن الرحيم. الله الذي خلقكم ثم رزقكم ثم يميتكم ثم يحييكم هل من شركائكم من يفعل من ذلكم من شيء سبحانه وتعالى عما يشركون. قال الله تعالى وتبارك في القرآن المجيد والفرقان الحميد في مقام آخر وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. التوحيد ثلاثة أشياء: معرفة بالله بالربوبية، والإقرار بالوحدانية، ونفي الأنداد منه جملة. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاہدین والشاکرین. یا الہی جب تک میرے بدن میں جان رہے، یا الہی جب تک میرے بدن میں جان رہے، میری تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے. یا الہی جب تیرا آسمان دیکھتا ہوں، بسا اس میں ایک جہان دیکھتا ہوں، نہ جانے کتنے جہانوں کی سیر کر جاتا ہوں جب کھول کر تیرا قرآن دیکھتا ہوں. کروڑوں انعامات ہیں تیرے بندوں پر، جب کھول کر سورت رحمان دیکھتا ہوں. ہر شے پر ہے رحمت تیری، پھر کیوں پریشان انسان دیکھتا ہوں. میرے اللہ تو داتا اے سب دام، میرے اللہ تو داتا اے سب دام، تیرا در چھڑ کے جایا نہیں جاندا، تو سب دا مشکل کشا ایک اللہ، مولا تینوں بلایا نہیں جاندا. ساری دنیا دا مالک تو کلا، اس واسطے ہر تھان تے ہوندی یہ اللہ اللہ. ہر قسم دی حمد و ثنا، تعریف، کبریائی، بڑائی، تمہیدات، تمجیدات، تخلیقات، وحدانیت، الوہیت، ربوبیت اللہ وحدہ لا شریک دی ذات واسطے. کروڑہ درود و سلام امام الاولین والآخرین، امام المجاہدین والمتقین، امام الحرمین والقبلتین، و امام الحسن والحسین، و امامنا فی الجنہ، کل کائنات دے سردار
جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے رحمت بخشش دی دعا آل رسول اہل بیت اصحابہ کرام تابعین اعظام ائمہ دین محدثین بزرگان دین رحمہم اللہ تبارک و اجمعین دے واسطے مختصر حمد و ثنا تو بعد رب العالمین دے قرآن دے اندروں دو آیت کریمہ تساں احباب دے سامنے تلاوت کیتیاں نے. انہاں دونوں آیات دے اندر اللہ رب العالمین نے اپنی توحید دا ذکر فرمایا ہے اور انشاءاللہ الرحمن آج دے خطبہ جمعہ دے اندر توحید اور کلمہ توحید دے حوالے دے نال رب العالمین دے قرآن دے اندروں اور محمد عربی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے فرمان دے اندروں ذکر کراں گا. دعا ہے اللہ رب العالمین مینوں حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمان اور جو کچھ سنیے سنائیے میرے سمیت سانو سب نو سن سنا کے اس تے عمل کرن دی توفیق عطا فرمان. حضرات عزیز وقار اللہ رب العالمین نے اس کائنات دے اندر 1.25 لاکھ دے قریب انبیاء کرام نو مابعوث فرمایا. ہر نبی اپنے وقت دے اندر آ کے اپنی قوم نو اپنے قبیلے نو اپنی بستی والیاں نو یا جس قدر اللہ رب العالمین نے حکم صادر فرمایا آ کے دعوت توحید دا اعلان کر دے رہے اور دعوت توحید اور کلمہ توحید اس تو بغیر بالکل انسان دا گزارا نہیں، کیونکہ اللہ رب العالمین نو ہر چیز گوارا ہے لیکن جتھے توحید دی باری آ جاندی ہے اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر بالکل واضح الفاظ دے اندر اس بات دا اعلان فرمایا. اللہ خالق کائنات اعلان فرما دینے ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذالک لمن یشاء. اللہ پاک نے اعلان فرمایا اے کائنات دے لوگو اگر زمین اور آسمان دے درمیان جتنا خلا موجود ہے اگر تاڑے نام مال دے اندر اتنے گناہ موجود ہوں گے لیکن تاڑے نام مال دے اندر شرک موجود نہ ہویا کہ اللہ پاک فرماندے نے میں اس بات تے قادرہ کہ تاڑے سارے گناہاں نو معاف فرما دیا. پھر اللہ پاک نے اعلان فرمایا اگر کوئی بندہ سمندر دے چگ دے برابر نیکیاں لے کے آ جائے لیکن اس دے نامہ مال دے اندر ایک ذرہ برابر شرک موجود ہوئے گا اللہ پاک اس دیاں ساریاں نیکیاں نو تباہ و برباد فرما دیں گے. اس واسطے سورۃ الروم دے اندر اللہ پاک نے اپنی وحدانیت دا تذکرہ کر دیا ہویا، اللہ پاک نے اپنی توحید دا اعلان کر دیا ہویا. سورۃ الروم دی 40 نمبر آیت دے اندر اللہ پاک نے اس بات دا اعلان فرمایا. اللہ خالق کائنات اعلان فرما دینے اللہ الذی خلقکم ثم رزقکم ثم یمیتکم ثم یحییکم. اللہ پاک فرما دینے اللہ الذی خلقکم اللہ رب العالمین دی ذات او ذات ہے جس نے تانوں پیدا فرمایا، خالقکم جس نے تاڑی تخلیق فرمائی، ثم رزقکم تانوں پیدا کرن تو بعد اللہ پاک نے
تاڑے رزق دا انتظام کیتا، اللہ پاک نے تانو رزق عطا فرمایا، ثم یمیتکم، پھر اللہ پاک اس دنیا دی زندگی تو بعد ثم یمیتکم، پھر تاڑے تے موت نو قائم فرما دیں گے، تاڑی زندگی دی مہلت نو ختم کر دیتا جائے گا، اللہ پاک موت نو واقعہ فرما دیں گے، ثم یحییکم، پھر اللہ پاک دوبارہ تانو زندہ فرما دیں گے، اللہ پاک دوبارہ تانو زندگی عطا فرما دیں گے، اللہ پاک فرما دینے حل من شرکائکم من یفعل من ذالکم من شیئن، اللہ پاک فرما دینے پیدا اللہ فرمان دے نے میں کیتا، رزق دین والی ذات میری ہے، زندگی اور موت دا مالک میں ہاں، حل من شرکائکم، اللہ فرمان دے نے کیا تسی میرے نال شریک ٹھہران دیو، من یفعل من ذالکم من شیئن، اللہ پاک فرمان دے نے اے باطل معبود جڑے نے، اے باطل معبود جنہاں تسی اللہ دا شریک بنا دیو، من یفعل من ذالکم من شیئ، کیا میرے طرح دی تخلیق کر سکدے نے، کیا میرے طرح رزق عطا فرما سکدے نے، کیا میرے طرح زندگی اور موت دے مالک بن سکتے نے، ذالکم من شیئن، ایک ذرہ برابر بھی اللہ دی وحدانیت دے اندر، اللہ دی الوہیت دے اندر، اللہ دی ربوبیت دے اندر، اللہ دے اسماء و صفات دے اندر اے شریک نہیں ہو سکتے، سبحانہ وتعالی عما یشرکون، اللہ پاک فرمان دے نے پاک ہے وہ ذات جس نے اتانو اس شرک تو آزاد پیدا فرمایا، اللہ پاک نے کسے انسان نو مشرک نہیں پیدا فرمایا، اللہ پاک نے انسان نو خالق توحید پرست پیدا فرمایا۔ آئیے قرآن پاک دا دوسرا مقام سورۃ البقرہ آیت نمبر 123 دے اندر اللہ پاک نے اعلان فرمایا، وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لَا الہ الا هو الرحمن الرحیم، اللہ پاک فرمان دے نے تاڑا الہ واحد، ایک کلا رب جے، ایک کلا الہ جے، هو الرحمن الرحیم، جڑا رحم کرن والا ہے، جڑا رحمان تے رحیم ہے، جڑا شفقت کرن والا ہے۔ مومن بندہ مسلمان اللہ نے اس نو توحید پرست پیدا فرمایا، اور علامہ جرجانی توحید دی تعریف اس انداز دے نال بیان فرماندے نے۔ علامہ جرجانی رحمت اللہ علیہ اپنی کتاب دے اندر التعریفات دے اندر لکھ دینے، التوحید ثلاثت اشیاء، توحید تین چیزاں دا نام ہے، اگر تین چیزاں انسان دے اندر پائیاں جان تو انسان توحید پرست بن جاندا ہے۔ تین چیزاں کیڑیاں نے؟ پہلے نمبر تے معرفت باللہ بالربوبیہ، معرفت باللہ بالربوبیہ، انسان اللہ دے رب ہون نو پہچان لوے، انسان اس بات نو جان لے کہ اللہ میرا رب ہے، میرا خالق ہے، میرا رازق ہے، میرا مالک ہے، میری زندگی اور موت دا مالک ہے۔ اگر زندگی دیتی ہے میرے اللہ نے دیتی ہے، اگر موت آئے گی میرے اللہ دی طرفوں آئے گی، اگر رزق عطا فرمایا ہے میرے اللہ نے عطا فرمایا ہے، اگر فاقیہ دے اندر زندگی گزر دیئے تے میرے رب دی طرفوں ہے، اگر میرے تے پریشانی آئی ہے تے اللہ دی طرفوں ہے، اگر بیماری آئی ہے اللہ دی طرفوں ہے، اگر شفا ملی ہے تے اللہ دی طرفوں ہے۔ پہلے نمبر تے انسان اللہ دی معرفت نو پہچان لے، اللہ دے رب ہون نو جان جائے۔ دوسرے نمبر تے علامہ جرجانی فرمان دے نے
والاقرار بالوحدانیت، بندہ اپنی زبان دے اندر اللہ دے وحدہ لا شریک دا اعلان کر لوے کہ اللہ نو وحدہ لا شریک خدا مندہ ہے۔ تیسرے نمبر تے وَنَفْيُ الْأَنْدَادُ مِنْهُ جُمْلَةً، جتنے بھی باطل معبود نے انہاں ساریاں دی نفی کر دوے۔ اور اللہ پاک نے قرآن پاک دے اندر اس بات سے اعلان فرمایا وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ الرَّحْمَٰنُ الرَّحِيمُ۔ اللہ پاک فرماندے نے تاڈا الہ کلا الہ ہے، او دے تو علاوہ کوئی معبود برحق نہیں۔ انسان نو توحید تے پکا ہونا چاہیے، انسان نو توحید تے کاربند ہونا چاہیے۔ اللہ پاک نے جتنے بھی نبی اس کائنات تے محبوس کیتے گئے، اللہ پاک نے حضرت آدم علیہ السلام تو لے کے میرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ تک جتنے بھی انبیاء کرام آئے، سارے نے توحید دی دعوت دا اعلان کیتا۔ اللہ پاک نے انہاں ساریاں دی دعوت نو اپنے قرآن دا حصہ بنا دیتا۔ سورۃ الاعراف دے اندر اللہ پاک نے بڑا ہی مفصل، بڑی ہی تفصیل دے نال اللہ پاک نے انبیاء کرام دا تذکرہ فرمایا۔ اللہ پاک نے اپنے انبیاء دا ذکر فرما دیا ہویا، انہاں دیاں قوماں دا ذکر کیتا اور نال ہی دعوت توحید دا بھی اعلان فرمایا۔ آئیے سورۃ الاعراف ہے آیت نمبر 95 دے اندر اللہ پاک نے حضرت نوح علیہ السلام دا ذکر فرمایا۔ اللہ پاک نے کلے کلے نبی دا نام لے کے، کلی کلی امت دا نام لے کے کہ کس طرح انبیاء کرام نے دعوت توحید دا اعلان کیتا۔ آئیے سورۃ الاعراف دے اندر اللہ پاک اعلان فرما دے نے، اللہ پاک فرما دے نے لَقَدْ أَرْسَلْنَا نُوحًا إِلَىٰ قَوْمِهِ، اللہ پاک فرما دے نے حضرت نوح علیہ السلام نو اللہ پاک نے انہاں دی قوم دی طرف نبی بنا کے مبعوث فرمایا۔ حضرت نوح علیہ السلام جس وقت اپنے قوم دی طرف نبی بن کے مبعوث کر دیتے گئے تے انہاں نے جیڑی اپنی قوم نو دعوت دیتی ہے، جیڑی اللہ پاک دے نبی نے آ کے اپنی قوم دی طرف دعوت دیتی ہے، اس دعوت دا تذکرہ اللہ پاک نے قرآن دے اندر اعلان فرمایا۔ اللہ پاک فرما دے نے حضرت نوح علیہ السلام دے الفاظ کی نے فقال یا قوم اعبدوا اللہ ما لکم من الہ غیرو۔ حضرت نوح علیہ السلام فرما دے نے اے میری قوم دے لوگو دعوت توحید دا اعلان کر لو، یا قوم اعبدوا اللہ، اے میری قوم دے لوگو اللہ دی عبادت کر لو، ما لکم من الہ غیرو، غیر اللہ دی عبادت نو چھڑ دیو، یعوق یعوس اور نصر دی عبادت نو چھڑ دیو، انہاں بتاں دی عبادت نو چھڑ کے ایک وحدہ لا شریک خدا کی طرف آ جاؤ۔ پھر اللہ پاک نے حضرت ہود علیہ السلام دا ذکر فرمایا وَإِلَىٰ عَادٍ أَخَاهُمْ هُودًا، قوم عاد دی طرف حضرت ہود علیہ السلام نو اللہ پاک نے نبی بنا کے مبعوث فرمایا۔ حضرت ہود علیہ السلام دعوت کی دین دینے، حضرت ہود علیہ السلام دی دعوت اللہ پاک نے قرآن دے اندر اعلان فرمایا قال یا قوم اعبدوا اللہ ما لکم من الہ غیرو، اے میری قوم دے لوگو اللہ دی طرف لوٹاؤ، اللہ دی عبادت کر لو، ما لکم من الہ غیرو، اللہ تو علاوہ کسے ہور دی عبادت نہ کریا جے۔ حضرت صالح علیہ السلام دا تذکرہ وَإِلَىٰ ثَمُودٍ أَخَاهُمْ صَالِحًا، حضرت صالح علیہ السلام نو اللہ پاک نے قوم سمود دی
دی طرف مبعوث فرمایا۔ قوم سمود نو جا کے حضرت صالح علیہ السلام نے دعوت دیتے، قال یا قوم اعبدوا اللہ ما لکم من الہ غیرہ، اے میری قوم دے لوگو اللہ دی عبادت کر لو، غیر اللہ دی عبادت نو چھڑ لیو۔ حضرت شعیب علیہ السلام دا اللہ پاک نے تذکرہ فرمایا، وَإِلَىٰ مَدْيَنَ أَخَاهُمْ شُعَيْبًا، حضرت شعیب علیہ السلام نو اللہ پاک نے مدین دی طرف نبی بنا کے مبعوث فرمایا۔ حضرت شعیب علیہ السلام نے دعوت دیتے، قال یا قوم اعبدوا اللہ ما لکم من الہ غیرہ، اللہ پاک دے نبیاں نے آ کے ان الفاظ دے نال اپنی قوماں نو دعوت دیندے رہے، اللہ تو علاوہ کسے دی عبادت نہیں کرنی جے، ما لکم من الہ غیرہ، غیر اللہ دی عبادت نہیں کرنی جے۔ حضرت یوسف علیہ السلام دا تذکرہ، جیل دے اندر حضرت یوسف علیہ السلام اپنے قید دے ساتھیاں نو دعوت دیندے نے، اللہ پاک نے اس دعوت نو قرآن دا حصہ بنا دیتا۔ سورۃ یوسف دے اندر اللہ پاک اعلان فرما دینے، یا صاحب السجن ارباب متفرقون خیر ام اللہ الواحد القہار ما تعبدون من دون اللہ۔ حضرت یوسف علیہ السلام نے اپنے قید دے ساتھیاں نو دعوت دیتے کہ اللہ تو علاوہ غیر اللہ دی عبادت نہ کریا جے، اللہ وحدہ لا شریک دی عبادت کریا جے۔ آئیے چل دیاں میرے محبوب پیغمبر دی باری آئی، اللہ پاک نے قرآن دے اندر اعلان فرمایا کہ میں اپنے محبوب پیغمبر نو قیامت تک دے آن والے لوگاں واسطے نبی بنا کے مبعوث فرما دیتا، اور نال اللہ پاک نے اعلان فرمایا، اے میرے محبوب پیغمبر کوہ صفا تے چڑھ جاؤ، مکے دے لوگاں نو دعوت توحید دا اعلان کر دیو۔ صحیح بخاری دے اندر روایت نقل ہے، آقا علیہ السلام مکے دے اندر کوہ صفا تے چڑھ جاندے نے، آقا علیہ السلام نے مکے والیاں نو آواز لگائی، اللہ پاک نے آقا علیہ السلام نو حکم دیتا، محبوب پیغمبر پہاڑی تے چڑھ جاندے نے، قبیلہ قریش دے لوگاں نو آواز لگائی، آقا علیہ السلام نے اپنے رشتہ داراں نو آواز لگائی، آقا علیہ السلام نے مکے والیاں نو آواز لگائی۔ جس وقت سارے کٹھے ہو گئے، محبوب پیغمبر فرماندے نے، اس مجمع دے اندر میرے رشتہ دار بھی موجود نے، اس مجمع دے اندر میرے حامی بھی موجود نے، اس مجمع دے اندر میرے دشمن بھی موجود نے، اس مجمع دے اندر قبیلہ قریش دے لوگ بھی موجود نے، اس مجمع دے اندر مکے دے رہن والے لوگ بھی موجود نے۔ آقا علیہ السلام نے فرمایا، اے لوگو اگر تانوں میں اے بات کہاں کہ اس پہاڑی دے پچھوں ایک لشکر تاڑے تے حملہ کرن والا ہے، کیا تسی میری اس بات تے یقین کرو گے؟ آقا علیہ السلام دی بات سن کے مکے دے لوگ کہن لگے، یا محمد صلی اللہ علیہ وسلم، اے اللہ دے پیغمبر، جتنی عمر ساڈے اندر تسی گزار چکے ہو، اسی تانوں صادق تے امین پایا، تانوں جھوٹ بول دیا نہیں دیکھیا، کدی کسی دے نال ظلم و زیادتی کر دیا ہویا نہیں دیکھیا، اے اللہ دے پیغمبر تانوں اسی صادق اور امین پایا، بالکل اسی تاڑی اس بات تے یقین کرن والے ہیں کہ جو تسی کہہ رہے ہو کہ یقیناً اس پہاڑی دے پچھوں ساڑھے تے ایک لشکر حملہ کر دے گا۔ کہ میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما دینے، اے کائنات دے لوگو قولوا لا الہ الا اللہ تفلح العرب والعجم۔ آقا فرما دینے، میں دعوت توحید لے کے آیا
اور دعوت توحید تاڑے سامنے کلمہ توحید رکھ دیتا ایک وحدہ لا شریک خدا دی عبادت کر لو اللہ پاک تانو دنیا اور آخرت دے اندر عجب و عرب و عجم دے اندر اللہ پاک کامیابیاں عطا فرما دیں گے پھر مکے دے لوگ میرے محبوب پیغمبر دے دشمن بن جاندے نے اللہ پاک نے سورۃ صاد دے اندر اس بات دا ذکر فرمایا اللہ پاک نے قرآن دے اندر اعلان فرمایا اجعل الالہۃ الہا واحدا ان ھذا لشیء عجاب اللہ پاک فرماندے نے جس وقت میرے محبوب پیغمبر نے کائنات دے لوگاں نو دعوت توحید دیتے کلمہ توحید دا دسیا کہ ایک رب دی عبادت کرنی ہے او دے کولوں منگنا ہے او دے سامنے اپنے سر نو جھکانا ہے ایک رب دے سامنے اپنے سر نو جھکا کے تے اپنی فریاداں اس رب دے سامنے رکھنیاں نے الہ واحدا ایک خدا نو مننا ہے او ہوئی تاڈا خالق رازق تے مالک ہے تے مکے دے لوگ کی کہندے نے ان ھذا لشیء عجاب یہ بڑی عجیب بات کر رہے ہو ہن تک اسی تے ساڈے وجے انہاں لات منات تے عزا دی عبادت کردے رہے اسی بیت اللہ دے اندر انہاں بتاں نو رکھ کے انہاں دے سامنے اپنی فریاداں رکھ دے رہے اے محمد صلی اللہ علیہ وسلم بڑی عجیب بات کر دیتی ہے الہ واحدہ ایک خدا دی دعوت دے رہے ہو آئیے محبوب پیغمبر نے سب تو پہلا حکم جرا سعادت فرمایا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی نے فرما دینے آقا علیہ السلام نے فرمایا صحیح بخاری دے اندر روایت نکلے بنی الاسلام علی خمس شہادت اللہ الہ الا اللہ وان محمدا عبدہ ورسولہ آقا علیہ السلام نے فرمایا اللہ پاک نے اسلام دی بنیاد 5 چیزاں تے مقرر فرما چھڑی ہے اللہ پاک نے دین اسلام دے اندر 5 چیزاں بنا دیتیاں نے جیڑا بندہ انہاں 5 چیزاں تے عمل کرے گا جیڑا بندہ انہاں 5 بنیاداں تے عمل کرے گا وہ پکا سچا مسلمان بن جائے گا اللہ دے پیغمبر جی یہ 5 چیزاں کیڑیاں نے اللہ دے پیغمبر جی یہ 5 بنیاداں کیڑیاں نے اللہ دے پیغمبر جی یہ 5 رکن کیڑے نے آقا علیہ السلام فرما دینے پہلے نمبر تے شہادت اللہ الہ الا اللہ وان محمدا عبدہ ورسولہ سب تو پہلے نمبر تے اس بات دی گواہی دینا ہے سب تو پہلے نمبر تے اس بات دا اقرار کرنا ہے اس بات دی گواہی دینی ہے کہ اللہ تو علاوہ کوئی معبود برحق نہیں اللہ تو علاوہ کوئی حاجت روا نہیں اللہ تو علاوہ کوئی مشکل کشا نہیں اللہ تو علاوہ کوئی بیڑیاں تارن والا نہیں اللہ تو علاوہ کوئی بیماریاں تو شفا دین والا نہیں اللہ تو علاوہ کوئی رزق دے اندر برکات عطا کرن والا نہیں اگر انسان تے پریشانیاں دیئے تے اللہ دی طرفوں آندیے اگر انسان تے آسانیاں دیاں نے اللہ دی طرفوں آندیاں نے اگر انسان تے بیماری آ جاندی ہے میرے اللہ دی طرفوں آندی ہے اگر شفا مل دیئے تے میرے اللہ دی طرفوں مل دیئے اگر انسان تے کوئی مشقت تے مصیبت آ جائے تے اللہ دی طرفوں آ جاندی ہے اگر یہ مشقت تے مصیبت دور ہو جائے میرے اللہ دی طرفوں دور ہوندی ہے رزق اللہ پاک نے دیتا ہے اس بات دی گواہی دینی ہے شہادت اللہ الہ الا اللہ کہ اللہ تو علاوہ کوئی معبود برحق نہیں وان محمدا عبدہ ورسولہ اور محمد صلی اللہ علیہ وسلم نو اللہ دا نبی اور اللہ دا بندہ اور اللہ دا رسول مننا ہے پہلے نمبر تے توحید و رسالت دی گواہی دینی ہے جیڑا بندہ توحید و رسالت دی گواہی نہیں دے گا جیڑا بندہ اللہ پاک نو مختار کل نہیں مننے گا جیڑا بندہ اس چیز دا انکار کرے گا وہ بندہ ایماندار نہیں ہے وہ بندہ
ایمان تو دور ہے، اور اس بات پہ مکمل اعتماد اور یقین ہونا چاہیے اور گواہی دینی چاہیے جدو بندہ اس بات دی گواہی دے گا کہ اس وقت پہلا دین دا رکن اور پہلی دین دی بنیاد جو ہے وہ مکمل ہو جائے گی، کیونکہ اس ساری کائنات، زمین، آسمان، ستارے، ہر شے اللہ پاک نے، زندگی اور موت اللہ پاک نے بنائی ہے، اور جیڑا بندہ توحید تے کاربند ہوئے گا یقیناً وہی بندہ کامیاب ہے۔ اور اللہ پاک نے انسان واسطے ہر چیز پیدا فرمائی، اور صرف انسان نو اللہ پاک نے اپنی عبادت واسطے، اپنی توحید واسطے پیدا فرمایا کہ بندہ اللہ دے سامنے ہمیشہ سجدہ ریز ہون والا ہوئے، اپنے سر نو اللہ دے سامنے جھکان والا ہوئے، اللہ دے کولو اپنی فریاد منگن والا ہوئے، اللہ دے سامنے سر جھکا کے اپنے گناہاں دی معافی منگن والا ہوئے۔ اگر اللہ پاک نعمت عطا فرما دین کہ اللہ دا شکر ادا کرن والا ہوئے، اگر اللہ پاک کسی نعمت تو محروم رکھن کہ اللہ دا پھر بھی شکر ادا کرن والا ہوئے، اگر اللہ نے نعمت عطا کیتی ہے تو شکر ادا کرو گے۔ اللہ پاک فرمان دینے لَإِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ وَلَإِن كَفَرْتُمْ ان عذابی لشدید، جیڑا بندہ میری نعمت نو پا کے شکر ادا کرے گا میں انہوں اور زیادہ عطا کر دیاں گا، جیڑا بندہ میری نعمت پا کے میرا شکر نہ ادا کرے گا اللہ فرمان دینے او دے واسطے سخت ترین عذاب ہوئے گا۔ اور آئیے دوسرے نمبر تے آقا علیہ السلام نے فرمایا، پہلے نمبر تے توحید و رسالت دی گواہی دینا، دوسرے نمبر تے وَإِقَامِ الصَّلَاةِ نمازاں نو قائم کرنا، تیسرے نمبر تے وَإِيتَاءِ الزَّکَاۃ زکات نو ادا کرن والا، چوتھے نمبر تے وَصَوْمِ رمضان رمضان المبارک دے روزے رکھن والا، اور پنجویں نمبر تے آقا علیہ السلام فرما دینے کہ جس بندے نو اللہ پاک نے استطاعت عطا فرمائیے او بیت اللہ دا حج کر لوے۔ اے پانچ بنیاداں، پانچ رکن جیڑا بندہ اس سے عمل کر لے گا اللہ پاک انہوں پکا سچا مسلمان بنا دے گا۔ اور سب تو اہم بات جس مسئلے دی طرف میں توجہ دلانا چاہ رہا تھا کہ انسان دی توحید پختہ ہونی چاہیے۔ محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کس قدر اللہ پاک نے محبوب پیغمبر دی عظمت، مقام اور صفات نو ذکر فرمایا، لیکن جس جگہ تے توحید دی باری آئی محبوب پیغمبر طائف دے اندر جس وقت دعوت توحید دین واسطے گئے تے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو کس قدر تکلیف پہنچی۔ آقا علیہ السلام دا بدن مبارک لہو لہان ہو گیا، آسمان تو فرشتہ آیا، جبرائیل امین فرمان لگے اے اللہ دے پیغمبر حکم دیو کہ میں اے دونوں پہاڑاں دے درمیان انہاں نو مسل کے رکھ دیاں۔ آسمان تو بارش والا فرشتہ آیا، اے اللہ دے پیغمبر حکم دیو میں آسمانہ تو اتنی بارش برساواں کہ اللہ پاک انہاں نو بارش دے پانی دے اندر غرق کر دین۔ محبوب پیغمبر نے فرمایا اللہم اہدنی قومی فانہم لا یعلمون، اے اللہ میری قوم نو ہدایت عطا فرما، میری قوم نہیں جان دی کہ دعوت توحید اور کلمہ توحید تو بغیر انسان دی نجات ممکن نہیں ہے۔ اور ان الفاظ نال اپنی بات نو ختم کراں گا۔ بڑے پیارے شعر نے اللہ تعالی دی شان دے اندر، اللہ کون کرے انکار تیریاں شاناں دا، اللہ کون کرے انکار تیریاں شاناں دا، تو ہے مالک کلا کل جہاناں دا، اللہ کون کرے انکار تیریاں شاناں دا، تو ہے مالک کلا کل جہاناں دا، اللہ تو اے مخلوق وکھری بنائیے، اللہ تو اے مخلوق وکھری بنائیے، کوئی تیرا باغیے تے کوئی تیرا شدائیے، کئیاں ساری عمر نہ نیتیے، کئی لب دے پھرن مسیتی شوق ازانا دا۔
ایک وہ بندہ ہے جڑا ساری عمر نماز ہی نہیں پڑھدا، ایک بندہ وہ ہے جس دی مسجد نال اتنی محبت ہے کہ انہوں لبن واسطے مسجد دے اندر جانا پیندا ہے، اور مسجد دے اندر اذانہ دا شوق، مسجد دے اندر آ کے اذان دیندا ہے۔ اللہ کون کرے انکار تیریاں شاناں دا، تو مالک کلا کل جہاناں دا، اللہ تو اے مخلوق وکھری بنائیے، کوئی تیرا باغی تے کوئی تیرا شدائی ہے، کئیاں ساری عمر نہ نیتے، کئی لب دے پھرن مسیتی، شوق ازانا دا، کون کرے انکار اللہ تیریاں صفاتاں دا، اللہ تیریاں رحمتاں دا کوئی بھی شمار نہیں، اللہ تیریاں رحمتاں دا کوئی بھی شمار نہیں، بندہ نہیں او تیرا جیڑا شکر گزار نہیں، تیری رحمت دے در کھلے، تیری رحمت دے در کھلے، کئی یاد کرن تے کئی پلے، فرق ایماناں دا، فرق صرف اتنا ہے کہ کوئی اللہ نو یاد کردا ہے، کوئی اللہ نو بھول جاندا ہے۔ اللہ دی بہترین یاد ہے کہ توحید اور کلمہ توحید نو ہمیشہ یاد رکھو، جدوں کوئی ضرورت پیش آئے اللہ دے سامنے اپنے سر نو جھکاؤ۔ دعا ہے اللہ رب العالمین سانو زندگی ایمان تے دے اور موت آئے تے ایمان تے آئے۔ واقول قولی ھذا استغفر اللہ لی ولکم۔